میں صدقے میں واری، تہاڈا ویر شفقت واری۔ السلام علیکم، جیوندے وسدے رہو جی۔ لو جی، مشہور زمانہ چوچک منڈی دے وچ میاں بشیر خان نال اج دی ساڈی ایہہ ملاقات ہے۔ بشیر بھائی، مشہور زمانہ چوچک منڈی، ایہدے وچ دکاندار، زمیندار آؤندے نیں، اوہناں نوں نفع لبھدا ہے، سودا چنگا وکدا ہے۔ ہاں جی۔ تسی ویچدے نیں بولی تے، بول تے سودا ویچدے نیں، بڑی چنگی گل ہے۔ تہاڈا ایہہ پیار ہے زمیندار نال، دکاندار نال۔ ہن تسی کوئی گل کرو مشہور زمانہ چوچک منڈی دی۔ ایہہ زمیندار جتنے دکاندار ہن میرے بھائی دوست ہے۔ ہاں جی۔ مپالکا ہو گیا، تتار، ہل پلاٹ، لشاریاں، باما، لشاریاں، مرولا شریف، جتنے وی نیڑے نیڑے نزدیک پنڈ نیں، اوہناں واسطے بڑی سہولت بن گئی ہے۔ ٹھیک۔ اور زمینداراں نوں وی سہولت بن گئی میرا بھائی۔ کہ شہر دا پندھ مکیا، ہاں جی۔ ایتھے ہی ہر شے لین آ جاؤ۔ جیہڑا بریک کدو نویاں ولاں دا 500، 550، 600 روپیہ۔ جیوندے وسدے رہو۔ لے بھئی بیلیو، رب راکھا، سانجھ تہاڈی ساڈی، اگ شریکاں نوں۔